السلام علیکم دوستو، سلام تھی کیا سناؤ میرا بیرا ٹھیک ہو، اللہ پاک تھا کو سلامت رکھے۔ حاضر تھی گیا دوستان دی خدمت ہی۔ دوستو تھو پتہ ہے کہ پرسوں شاکر ہجانے دہت ہوئی کہ بے گناہ عاشق حسین نا دا بندہ زنگلانی فیملی دا شہید تھی گئے بے گناہ۔ جن دی ایف آئی آر بھی شاکر ہجانے تے تھی گئی، 3 بندے انہاں نامزد کیتے۔ میرے اندازے کے مطابق یہ شاکر ہجانے دیتے پہلی 302 دی واردات دی یہ ایف آئی آر درج تھی گئی۔ اتھاں مختلف سوالات لوگاں دے ذہن دے وچ ان تے میرے ذہن دے وچ بھی ان جنہاں دا جواب نہیں ملدا پیا، نہ میں کو ملدا پیا تے نہ ہی کہیں بے کو ملدا پیا۔ سوال پہلے نمبر تے تا یہ ہے کہ شاکر ہجانا آدھے بھئی میں کو دو خیر لگے۔ ہن جڑے زنگلانی قوم دا بے گناہ نوجوان جڑا شہید تھیے ان دے کول تا اصلہ کو نہیں، وہ تا اپنی جسین دے ایویں پین بھئی دوائی گھن کے گھر والے پاسے میں اندر پیا۔ جڑے بے دو نوجوان زخمی تھین، ایک باغانی قوم دا ہے ایک لشکری قوم دا ہے، اصلہ تا انہاں کولی کو نہیں۔ جڑے انہاں کول مقتول کولی اصلہ کو نہیں، جڑے زخمی تھین انہاں کولی کو نہیں، تاں شاکر ہجانے کو خیر کیویں لگا۔ جڑے کہ مقتول دے ورثہ آدن کہ اس اپنے آپ کو بچا کے اتو گوشت نپ کے تے خیر مارے، یہ گال اتھا تھی گئی۔ ہون سمجھ تو ایک بالا تارے ساری گال کہ لادی گینگ دے بندے آدھے پڑھتے ہیں کہ اے حملہ اساں کیتے۔ یار گال یہ ہے کہ جڑا اے مقتول جڑا اے بالکل سونا نوجوان 22 سال جن دی عمر ہے جڑا اے شہید تھی گئے، ان دے ورثہ اپنا انصاف کہندے کول منگے۔ لادی گینگ والے اگر تساں یہ واردات کیتی تو کھل کے سامنے آؤ، نہیں کیتی تو ایدہ کریڈٹ گھنن دی کوشش نہ کرو، پرنا دا قتل ضائع تھی ویسے قتل ضائع نہ کرو۔ بے گناہ ایک جوان شہید تھی گئے، انہاں گھرانا کو پوچھ کے ڈٹھا وے جنہاں دا نوجوان شہید تھیے، جتھا بھا بلدیو سائیں پیر سڑ دیں۔ انہاں والدین کو پوچھ کے ڈٹھا وے انہاں تے کے گزر دی پئی ہے، انہاں بہنی کو پوچھ کے ڈٹھا وے جنہاں دا بھرا لگا گیا۔ بہت زیادہ افسوس لگائے ساکو اس نوجوان دا، بہت زیادہ افسوس لگائے۔ ہن یہ دسو بھئی ورثہ جڑے ہیں او اس دا کلیم کہہ دیتے کرن، لادی گینگ تے کرن، شاکر ہجانے تے کرن۔ بہرحال اگر لادی گینگاں کیتے تو انہاں شاکر ہجانے تے کیتے تو یہ تے بے گناہ لگا گئے نا، ایدہ کیڑا قصور ہے؟ بھائی جان اگر تساں واردات نہیں کیتی تو ایدہ کریڈٹ تساں خام خواہ کنن کی کوشش نہ کرو، پرلے دا قتل ضائع نہ کرو۔ ہن عمران لغاری ایک صحافی ہیں، انہاں اکرم ہجانے نال رابطہ کیتا ہے چیف نال کہ خان صاحب یہ جڑا واقعہ تھی وہ ان دے بارے چ دساؤ۔ تاں اکرم خان ہجانا صاحب فرمائے کہ سارا زنگلانی قوم نال کسے قسم دا کوئی تنازع کو نہیں، بالکل بھی۔ اجے تو نہیں وہ بھی اس سے پریشانی دے بھی۔ ہن میں کو لادی گینگ والا دی کوئی سمجھ نہیں پئی آندی بھی یہ کیڑی گیم کریں دے۔ لادی گینگ تو بہت بڑا مخالف ہے
شاکر ہجانے دا تے اے تا ایک قسم دی شاکر ہجانے کو ریلیف لیندے پہ ات ریلیف لیندے پہ نا شاکر ہجانا تا اگے بھی یہ چیز چاہتا ہے وہ تا یہ چیز آکسی کہ میں تے پیریں کیتی کو نہیں میں کوئی پیر جنہاں لا دیا مارے تے جڑا مرحوم اس دنیا تو چلا گئے جڑے روح زخمی تھے انہاں کو بھی لا دیا وہ تا اپنی جند پٹاوے وہ تے اس کیس تو صاف ایویں جویں اٹے چ وال نکلدا ایویں نکل وے اگر تساں کیتے تو کھل کے سامنے آؤ نا جویں واردات کیتے وے تے کھل کے کھڑو ہو دسو بھئی واردات اساں کیتی ساری گیم کو تساں غلط کر لیتے اگر تساں کیتے تو سامنے آؤ نہیں کیتا تو مہربانی کر کے پلاں دا قتل ضائع نہ کرو ایک تساں بہت وڈا ظلم کریں دے پہوے مقتول خاندان دے نال انہاں دا قتل ضائع نہ کرو اگے بھی تھوڑے طرفوں اولادی گینگاں دے طرفوں کتنے گھر اجڑ چکے مزید کتنے گھر تساں اجڑے سو دشمنی تھوڑی آئی لگا وچ بیا بندہ گئے عاشق حسین نام دا 22 سال دا جوان او دا کوئی قصور ہے بے گناہ تساں جنہاں نے شہید کر دیتا ہے ہن عوام دے ذہن وچ یہ سوال ہے بھئی شاکر ہجانے کو کہیں پھیر مارے تے مقتول کو کہیں ہو کیتے ہن شاکر ہجانا دے میں تو نہیں پتہ ہے لا دیا اللہ دا کام میں لا دیا اللہ دا اساں کیتا ہے میرا سوال یہ ہے کہ یہ مقتول دے ورثہ اپنا خون کہندے ہاتھ سے تلاش کریں اس غریب دا کیڑا قصور ہے جڑا بے گناہ لگا گیا 22 سال دی عمر دے وچ لگا ماں پیو بچے کو سنبھیندا ہے پلیندا ہے اتنی محنت کریندا ہے خرچہ کریندا ہے اسے آستے کہ سارا اے جڑے بڈھے تے تو سارا سہارا بن سی تے تساں ظالمو ایک منٹ دے وچ جڑا ہے بندے دی زندگی جڑا نا تباہ کر کے رکھ دے اتنی دیر تک کوئی جانور ربا کرنا لگے نا اتنی دیر نہیں لیندا جتنی دیر تساں ایک بندے کو مار کے رکھ دیندا ایک منٹ نیوے سوچیندے بے یار ان دے ورثہ تے کے گزر یا جے کو اساں مرے دے پئے ان دا کوئی قصور ہی ہے یا کوئی بے گناہ تساں بندہ کو ماری آندے بے یار ایک مناسب گل تے نہیں کیتا وے تو سامنے آؤ نیوے کیتا تا بالکل تساں واضح طور تے آکھ دیو بھی اساں ایک کم نہیں کیتا مہربانی کرو مزید ظلم نہ کرو پرنا دا قتل ضائع نہ کرو جی دوستو اگر آپ کو کوئی مزید معلومات ملے تو میں نال شیئر لازمی کرے تاکہ یہ جڑا ابہام ہے ذہن دے وچ یہ دور تھی وے اللہ پاک سلامت رکھے یہ میرے ذہن دے وچ سوال ہیں جڑے مختلف دوستاں دے ذہن دے وچ بھی ہیں اللہ پاک ہر مسلمان دے بچہ کو اپنی حفظ و امان وچ رکھے تے جڑا شہید تھی گئے عاشق حسین زنگلانی اللہ پاک جنت الفردوس وچ اس کو اعلیٰ مقام عطا فرماوے ان دے درجات بلند فرماوے ان دے لواحقین کو صبر جمیل عطا فرماوے اساں تو دعا کر سکتے ہیں باقی اللہ پاک ہر مسلمان دے یار بچہ کو اپنی فرما جی دوستو کل ملسو انشاءاللہ کہ نئی ویڈیو دینا کل تک آپ نے بھرا ملک ہوئی تو اجازت رب سونے دے حوالے اللہ حافظ